مرید آکھیا میری بیعت تروڑو بندے انج آکھ لیندے پر لجپال پریتاں توڑ دے نہیں. اس آکھیا جی کل مرید ہویا تے مجھ مر گئی تو میں انج بیعت میری تروڑو. انہاں آکھیا اللہ صحیح ہے ملی جا. وہ چادر انہاں لئی سی انہاں جدو بکل دے وچ لیا نا تے اس ویکھیا بھی انہاں دے ہاتھ خواجہ سیالوی صاحب دے ہاتھ چلے, انہاں دے ہاتھ پیر پٹھان دے ہاتھ چلے, پیر پٹھان دے ہاتھ خواجہ نور محمد ماروی دے ہاتھ چلے. جدو مولا علی تئی نظر گئی وہ لسائیاں بکل کھول کے آکھیا لے ہن دس. اس آکھیا سونیا ہن بھاویں ساریاں مر جان مینوں نہ پتا میرا گاڈا کتھے تائیں لگ گیا ہویا ہے. ساڈے کملے بندے پیراں کولے اس واسطے اسی ٹر جانے ہاں بس ساڈا مال ودے. اے مال برکت نال اونجی ود جاندا ہے پیراں کولوں عشق ودھائن جائیدا ہے. پیر کول بہ کے انج نہیں آکھیدا میرا مال ودے, وہ پیراں کول بان دی برکت نال ہی ود جاندا ہے, اونجی ود جاندا ہے. آکھیدا جی دعا کرو میرے اندر حضور دا پیار آ جائے تے اللہ دا دین آ جائے. پیراں کول جا کے کبھی دے کانٹا میرے جگر سے کم روز کار کا یوں کھینچ لیجئے کہ جگر کو خبر نہ ہو, یوں کھینچ لیجئے کہ مرشد دا مقصد یہ نہیں. سلطان العارفین رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں مرشدو سہیڑیے جیڑا تے دو جگ خوشی تکاوے ہو پیڑا غم ٹکڑے دا میٹے مڑ رب دارا سمجھاوے ہو. ساتھیوں اور میرے بچیوں اپنے شہر کو جاؤ گے تو دین طلب کریا کرو. میں مثال دیندہ رہنا ہوں ریڑی تو خریدی دے آمد نہیں گٹکاں دا ریٹ کوئی مقیدہ لکھا ہے وہ نال آتے ہی آ جاندی ہیں لیکن مقصود اصلی ہوندہ ہے ان دے وچ موجود گودا. سو مرشد کو جان دا مقصود اصلی ہوندہ ہے دین. اے دنیا دیاں گٹکاں تے انجی نال آ جاندیاں انہاں دی برکت نال.